دنیا نے انہوں دھوکے وچ پا دیتا ہے انہاں سمجھیا جو کچھ سارا کچھ دنیا دے اندر اللہ اکبر اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے الذین یستعدون الحیات الدنیا فرمایا وہ لوگ جڑے دنیا دی زندگی نال محبت کر بیٹھے نے جڑے دنیا نال پیار پا کے بیٹھ گئے نے اللہ اکبر اللہ تے پھر ہویا کیے جدو دنیا نال پیار پا لیا تے نتیجہ کی نکلیا فرمایا بایا سدون عن سبیل اللہ پھر لوگاں نو اللہ دے رستے تو روکن لگ پینے لوگاں نو دین تو دور کر لگ پینے لوگاں نو دین حنیف تو منع کر لگ پینے قرآن نہیں سن دے اور بڑا کچھ سن دے نے قرآن نہیں سنا دے اور بڑا کچھ سنا دے نے 2 گھنٹے دی تقریر وچ قرآن دی ایک آیت بھی نہیں پڑھ دے وایا سدونا عن سبیل اللہ اللہ دے رستے تو لوگاں نو روک دے پہنے جتے لوگ وَيَبْغُونَهَا عِوَجًا دین دا نباتا ہون کر کے دین تو الگ ہوتے پھر دینے دین وچ ٹیڑا پم تلاش کر دینے دین اندر کجر بھی تلاش مولی صاحب اے کوئی لبنا دیس جد وچ سود دا کوئی ذکر ہوئے کہ جائے مولانا میں تو انہوں بڑا وڈا دے دلوار دیاں گا کوئی لبنا جد وچ سود دا کوئی لب جائے کہ جائے نا اللہ خواب کر اللہ دیکھو نا جی ٹول بھی بجانا تے جائے مارا موٹا ٹھوکا جلگ جاتے دے وچ حرج کیے تھوڑا بہتا جے ٹپ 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 ہوئے تے کادا خرجے مولانا جی ہر تبل ڈرامہ بیخ لیا تے کڑا گناہ کر لیا ہے ہر تبل ڈرامہ بیخ لیا تے کڑی غلطی کر لئے نا ایج دے مارے موٹے ڈرامے تے بیکھے جا سکتے نا فرمایا بایا تو گناہا عواجا دین وچ ٹیڑا پن تلاش کر دینے ادھر تے ادھر پک ڈنڈیاں وال پجے پھر دینے سیدھا رستہ دین غریب دا چھٹی پھر دینے فرمایا خدا رستے بند ہو چکے نے